بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين، وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين. واللہ شان رسول دے کر دیا دی نہ کوئی جان سکیا نہ جان سکدا، رائے حق تے اہل بیت وانگوئے، کون کر ہر چیز قربان سکدا، لگاتار فاقے اندر آپ رہ کے کون کرے سکدا، پنج تن پاک وانگو سائی مہور کڑا، ہو سائلاتے مہربان سکدا. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود رحمت دو عالم نبی مجسم شافی محشر ساقی کوثر احمد مجتبی جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد حاضرین سامعین، قرآن کریم فرقان حمید لا ریب بہم کتاب مقدسہ وچوں جو آیا کریمہ میں آپ احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے،
احکم الحاکمین رب ذوالجلال مینوں اس قرآن کریم دی آیت دے مطابق حق و سچ بیان دی توفیق نصیب فرمائے، مینوں اور آپ نو سن کے عمل دی توفیق نصیب فرمائے۔ احباب دانش فکر، اہل اسلام، عاشقان مصطفیٰ، غلامان مصطفیٰ، غلامان اہل بیت اطہار، اجد جمعۃ المبارک اہل بیت اطہار حضور دی آل دے نام اور انشاءاللہ تعالی یہ پورا ماہ مقدس اہل بیت اطہار، آل رسول، اولیاء کاملین دے نام منسوب کرنا اللہ میری اور آپ دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ احباب ذی وقار، قرآن مقدس ایک ایسی عظیم کتاب ہے کہ جس تے عمل کرنا ہر مسلمان اہل ایمان واسطے فرض ہے۔ جو آیا کریمہ میں پڑھی اس دے آخری الفاظ آپ نے بہت مرتبہ سماعت فرمائے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، لیکن سورۃ احزاب ہے، پارہ نمبر 22 ہے، آیت نمبر 33 ہے، اور اس دی ابتدا اللہ کریم نے اس جگہ تو ارشاد فرمائی، میرا مالک فرماندہ وَقَرْنَ فِي وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى۔ اللہ نے فرمایا اپنے گھراں دے اندر ٹھہرے رہو اے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دے گھر والو، اور فرمایا وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، اور بے پردہ نہ رہو جس طرح پہلے دور جاہلیت دے اندر بے پردگی سی۔ اللہ کریم نے اس آیا کریمہ دی ابتدا جو بیان فرمائی ہے، اس تھے اللہ پاک نے اپنے حبیب کریم علیہ الصلوۃ والسلام دے گھر والیاں نو یعنی ازواج مطہرات نو پردے دا حکم فرمایا ہے، اور اے آیا کریمہ ازواج مطہرات دے بارے نازل ہوئی ہے۔ علماء کرام نے اختلاف فرمایا، کئی نے فرمایا کہ حضور دی آل دے بارے، کئی نے فرمایا ازواج دے بارے، لیکن قرآن کریم دی آیت دا جو اسلوب ہے وہ ارشاد فرما رہے کہ اے نبی دے گھر والے یعنی ازواج مطہرات دے بارے وچ نازل ہوئی ہے، کیونکہ اللہ پاک اتھے پردے دا حکم ہی نبی دی بیویاں نو ارشاد فرما رہے ہیں۔ فلا ولا تبرجنا تبرج الجاہلیۃ الاولی، فرمایا اس طرح بے پردگی نہ کرو جس طرح دور جہلیت دے اندر بے پردگی دا رواج سی۔ واقمنا الصلاۃ، اور فرمایا نماز قائم کرو۔ وآتینا الزکاۃ، اور زکوٰۃ دو۔ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ، اور اطاعت کرو اللہ اور اس دے رسول دی۔ مالک و خالق پروردگار عالم نے اس جگہ تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات نو جو حکم فرمایا
ایک تے بے پردگی نہیں کرنی، جس طرح دور جاہلیت دے اندر بے پردگی دا رواج سی، اور دوسری جگہ تے ارشاد فرمایا کہ واقیم الصلاۃ، نماز قائم کرنی ہے، وآتین الزکاۃ، اور زکوٰۃ دینی ہے، وآطیعن اللہ ورسولہ، اور اطاعت کرنی ہے اللہ اور اس کے رسول دی، اور فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے نبی دے گھر والیو، اللہ تے چاہندا ہی ہے کہ تانوں ہر رجس تو پاک رکھے۔ اے میں چپ کر کے بیٹھے رہنا، سبحان اللہ نہ کہنا، تھوڑی جی معلومات لے لینا، اس بات تے توجہ کرنا، ناراض بھی نہیں ہونا، سارے نے اس بات تے متفق ہونا ہے بھی جو قرآن دا فیصلہ حق ہے، قرآن دا حکم ساڈے واسطے فرض عین ہے۔ اور یاد رکھنا کہ جس وقت یہ آیت پردہ نازل ہوئی ہے، نبی علیہ السلام دے گھر والے نے کس طرح وقت گزارے ہے۔ حضرت سودا رضی اللہ تعالی عنہا، کہ میرے نبی دی پاک دامن بیوی ہے، مومنہ دی ماں ہے۔ پوچھا گیا حضرت سودا رضی اللہ تعالی عنہا دے کولو کہ بی بی تسی حج کیوں نہیں کر دیاں؟ توجہ ہے، تفسیر بیان کر رہے ہیں۔ فرمایا تسی بی بی جی حج کیوں نہیں کر دیاں؟ تو جواباً فرمایا میں حج بھی کیتا ہے، اور فرمایا مینوں اللہ نے حکم ارشاد فرمایا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ اے نبی دی بیویوں بے پردہ نہیں ہونا۔ صحابہ فرماندے نے جس دن یہ آیا کریمہ نازل ہوئی، اس آیت تو لے کے حضرت سودا رضی اللہ تعالی عنہا آپ اپنے گھر دی دہلیز تو قدم باہر نہیں رکھیا، ایک قدم بھی باہر نہیں رکھیا۔ فرمایا اللہ دا حکم آ گیا پردے دا، پردہ کرنا ہے۔ تو معلوم ہویا جو قرآن دا حکم ہے، نبی علیہ السلام دی ازواج مطہرات نے اس تے عمل کیتا ہے، اور امت واسطے بھی یہ درس ہے کہ جس وقت پردے دا حکم آوے تو ساڑیاں ماواں پہنا بیویاں نو بھی اس طرح چاہیے کہ جس طرح نبی دی بیویاں نے وقت گزارے، مومنہ دی ماما نے وقت گزارے، اسی بھی اسی طرح اپنا وقت گزاری ہے۔ اور آئندہ ناراض نہیں ہونا۔ کرونا وائرس ایک بیماری پھیلی ہے جس دا پوری دنیا تے جناب اتنا لوگ ڈر گئے نے۔ اس بیماری دی وجہ تو لوگوں نے مصافحہ کرنا یعنی سلام لینا بھی چھوڑ دیتا ہے، مسجداں وچ عبادت بھی چھوڑ دیتی ہے، گھراں وچ بیٹھے نے کہ یہ جی بیماری ہے، یہ بیماری لگ سکتی ہے، کسی نال مصافحہ نہیں کرنا، اپنی احتیاط کرنی، احتیاط کرنا میرے نبی دی سنت ہے۔ اور یہ مسئلہ یاد رکھنا، میں تنقید نہیں کر رہا، میں کس اصلاح عمل واسطے بات کر رہے ہیں۔ فرمایا لوگ کہندے نے کہ بیماری در دور ہے جی، گھراں وچ رہنا چاہیے، باہر بازاراں وچ نہیں جانا چاہیے۔ میں کہنا میں اللہ دے قرآن تو صدقے جاں، محمد دے فرمان تو صدقے جاں کہ کرونا وائرس دی جرت ہی نہیں، اج بیوی بازار چھوڑ کے گھر دے اندر بیٹھ جائے بیماری نیڑے بھی نہیں آئے گی۔ 99% بازاراں دے اندر جو جناب رونق کی بیویاں دی، شہراں دے اندر چلے جاؤ، خرید و فروخت دے معاملات دے اندر بیوی ہوئے گی، اور مرد حضرات جائے گا انہیں چیز کوئی خریدنی ہے، وہ ایک دکان تے جائے گا اپنی چیز واپس لے کے آئے جا۔ بیویاں دا طریقہ ہی ایسا ہے کہ بیویاں بازاراں میں چلیے جاتے ہیں، ایک دکان نو چیک کیتا پھر دوسری نو چیک کیتا، ایسا کہ حتیٰ کہ ایک بازار دی سائیڈ تو کونے تو داخل ہویا دوسرے تکر چلا گیا،
ایک پورے بازار وچوں بی بی جتی نہیں انہوں پسند آ سکی تو کیا پھر بیماری نہیں پھیلنی؟ جدو بے پردگی ایسی ہے بازار دے اندر بی بی چلے گی غیر مرد جڑے نے انہاں دا کندھا لگے گا کندھے نال کندھا ٹچ ہوئے گا جدے بارے اللہ نے ارشاد فرمایا فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا کہ اہل ایمان عورت نو چاہیدا ہے کہ غیر محرم مرد نال گفتگو بھی نہ کرے اگر کرنی بھی پہ جائے مجبوراً جواب دینا بھی پہ جائے تو اس لہجے نال جواب دے کہ سنن والے سامعین نو پتہ چلے سامنے والے نو میں کسی بغیرت بے حیا خاتون نال گفتگو نہیں کر رہا میں کسی غیرت مند عورت نال گفتگو کر رہا اور خدا دی قسم مجبور ہو کے کہنا پیندا ہے مجبور ہو کے کہنا پیندا ہے اج جڑا غیرت دے نام تے مرد چلدا ہے معاشرے دے اندر نوجوانوں نو انسان سمجھ دے ہی نہیں بیبیوں نو اچھا سمجھ دی ہی نہیں کیا کہ یہ نمہ ٹھیکیدار دین دا دین دے باپ دی وراثت ہے کہ سانو پردے دیاں متاں دیندا ہے وہ ایک رواج ہے ساڈے پنجابی لوگاں دا جی وہ آکھے جی پردہ ہوندا ہے حیا دا نام حیا ہونا چاہیے بھی حیا ہو رہی کتھے رہ گئے جدو غیرت ایمان ہی ختم ہو گئی جدو قرآن دا اسلوب اور قرآن دا فرمان ہی بے عملی دے وچ گزار دیتا جدو نبی علیہ السلام دے فرمان تے عمل ہی نہ کیتا پھر کیا جی پردہ تو ایک ایمان دا نام ہے اور یار قرآن کہہ رہے ہیں اگر غیر محرم عورت نو غیر محرم مرد نال گفتگو کرنی پہ جائے مجبوراً ابل تو کرنی جائز نہیں اگر کرنی پہ بھی جائے تو اس انداز دے نال کرے کہ انہوں پتہ چلے کہ میں کسی حال ایمان عورت دے نال گفتگو کر رہے ہیں ایمان نال دسنا ہے ناراض نہیں ہونا کیا بازارہ دے اندر بے حیائی عورتاں دی وجہ تو بیٹھے جے کہ نہیں یار بولو بے حیائی بازاراں دے اندر کیا عورتاں دی وجہ تو ہے پھر میلے لگائے جاندے نے عورتاں نو بلایا جاندا ہے بازار وچوں خرید و فروخت پھر بازار لگ دے نے اے منگل بازار ہے اے بدھ بازار ہے اے جمعرات بازار ہے کیا عورتاں جا کے کپڑے خرید کے لے آن جوتی خرید کے لے آن جڑا مرداں دا کم سی عورتاں دے ذمہ لگ گیا جڑا عورتاں دا کم سی وہ مرداں دے ذمہ لگ گیا اج عورت دے اندر او حیا او غیرت نہ رہی عورت دے اندر او ایمان نہ رہا اج بیچارہ مرد مجبور ہے بازاراں تے عدالتاں دے اندر تکے کھا رہے ہیں تپڑ کھا رہے ہیں وجہ کی ہے مسلمان ان دے اندر قصور میرا ہے قصور تیرا ہے کاش کہ اپنے گھر دے معاشرے نو اسی سنت رسول دے مطابق اگر شروع تو دس دیں دے اپنی آن والی بیٹی نو نصیحت کر دے بیٹی بیماری اس چیز کا نام ہے کہ اگر تو بازارہ دے اندر پھیلے گی تیرا ایک جراثیم ایسا ہوئے گا جڑا سینکڑوں نوجوانہ دی زندگیاں برباد کر دے گا تیرا غیرت ایمانی ختم کر دے گا نوجوانہ دے اندر ایمان ختم ہو جائے گا اگر گھر دی چار دیواری دے اندر تو کیڑیاں دی بیماری دے اندر مر جائے گی تو پردے دی ہار دے اندر مر جائے گی تو سنت زہرا دے اندر مرے گی اللہ قیامت والے دن تینو زہرا دا پردہ عطا فرما دے گا اے غیرت ایمان ناراض تے نہیں ہوگا جڑے ناراض بیٹھے نہیں ہو نہ بولن جڑے راضی بیٹھے ہو بولن بازاراں وچ پھر بی بی نے کہنا جی اے کم کرو نے بیچارے نے کرنا ہے وہ دی مجبوری ہے کیوں کہ انہیں خود بے وقوفی دی وجہ تو قرآن تو مکھ موڑے ہے انہیں خود لا علمی بدبختی جہلیت دی وجہ تو فرمان مصطفیٰ تو مکھ موڑے ہے آج پھر کراں وچ برکتہ نہیں کراں وچ رزق وچ برکت نہیں بولن وچ برکتہ نہیں اب فلاں چیز مہنگی ہو گئی ہے جی میرے نبی علیہ السلام دا فرمانے جس گھر دے اندر اتفاق ہوئے عزت ہوئے احترام ہوئے اس گھر دے اندر بھوک بھی ہوئے تے میرے مصطفیٰ نے فرمایا دنیا تے وچ گھر جنت ہے تے جس گھر دے اندر اتفاق نہیں بے برکتی بے عملی پھر کہنا جی دعا قبول نہیں ہوندی پھر یاد رکھنا پھر مولوی صاحب نو لے چلو جی مولوی صاحب اور دم رکھن پیر اور نو لے چلو جی پیر اور دم رکھن اے جی ساڈی بیٹی قاری صاحب تو آڈی بھی بیٹی ہے پیر صاحب تو آڈی بھی بیٹی ہے یار او کیڑا مولوی او کیڑا پیر ہے جڑا نبی علیہ السلام دے فرمان تے بے عملی کر رہے ہیں پیر بے پردگی کر رہے ہیں نا اگر پردے دی حالت دے اندر لکھاں بیماریاں لگ جان
او قبول کر لے، کدی غیر پیر نو بھی اپنی بیٹی دے سامنے بٹھا کے دم نہ رکھایا کر، مولانا صاحب نو بھی مسجد چ لے کے گھر نہ گیا کر بھی مولانا صاحب، اگر مولانا صاحب نے بھی جانا ہے تو مولانا صاحب بھی بیٹھک دی حدود تک رہن، کر نہ جان، پیر بھی جائے تو بیٹھک دی حدود۔ ہاں یہ تھوڑی برکت ہے کسی چیز تے میرے پیر و مرشد حضور امیر ملت حضور حافظ الحدیث پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ تعالی علیہ، اور آپ دے آستانے اج تک رواج، اگر بی بی آن تے آپ فرماندے نے بی بیوں پیچھے ہو کے بیٹھو، لیکن مجبوری ہے، عورتاں نہیں رک دیاں، لیکن آپ دی زبان تے اج بھی پیر خورشید صاحب دی زبان تے ہی جملہ ہوندا ہے بی بیاں نو پیچھے کرو، جی آ بھی جانا ہے تے آپ نے نہیں فرمانا کہ میں تینوں دم رکھنا ہے، آپ نے فرمانا چینی لے کے آؤ، چینی تے دم رکھ دینا، فرمایا بیٹی ہے میری تھی اپنے بچیاں نو کھلا دے، جانوراں نو کھلا دے، اللہ رسول برکت پا دے گا۔ آج 99% جڑی بیماری آئی ہے نا عورتاں دی وجہ تو تے 2 نمبر خنزیراں دی وجہ تو، جنہاں نے پیراں دا معاشرہ بھی برباد کیتا ہے، جنہاں نے اولیاء کاملین دی زندگیاں دا درس ہے۔ کاش اسی لوگ جتنا اسی لوگ سنی حضرات علماء جتنی اسی پیراں دی کرامتاں بیان کرنے ہیں، کاش اسی پیراں دے کردار بیان کرتے ہوندے تے اج ساڈے معاشرے تے کوئی دکھ نہ ہوندا، کوئی پریشانی نہ ہوندی۔ دیکھنا کی کرامت ہے میں نہیں مل جاندیاں، انہاں لوگاں نے اللہ اور اس دے رسول دی زندگی تے اپنی زندگی نو ٹالے ہے، اپنی زندگی نو وقف کیتا ہے، اللہ اور رسول دی رضا واسطے اپنی زندگی گزار دیتی۔ مسلمان بھائیو، بات تائیں قبول ہوئے گی، دنیا آخرت تائیں سمرے گی جدو اسی اللہ اور اس دے رسول تے فرمان تے عمل کرانگے۔ کدے تے کرانگے؟ اے چیز نہیں کہنی، اب پھر بھی یاد رکھ لو کہ جی پردہ تے عزت دا نام ہے، ایک ایڑا پردہ ہے جی اکھاں بھی بند کر لو تے چہرے بھی بند کر لو، پھر آج کل لباس برقع بھی ایسا آ گیا ہے، یہ جڑا بیبیاں نے پایا ہوندہ ہے، چاہے میرے گھر وچ چاہے کسی اور دے گھر دے اندر ہے، یہ جڑا لباس ہے یہ لباس ہی ایسا ہے، اس لباس نو پہنن دے باوجود ہی عورت بے پردہ ہے، اس برقعے نو استعمال کرن دے باوجود ہی عورت بے پردہ ہے۔ کیا ایسا فٹنگ والا کپڑا جدے اندر عورت دے عکس نظر آ رہے نے، یہ تے مردہ نو بھی حکم نہیں ہے کہ ایسا لباس پہنن جدی وجہ تو انہاں دا عکس نظر آئے۔ اگر مثال دے طور تے آج کٹنی پینٹ پا کے نوجوان نماز پڑھدا ہے تے ذرا مسئلہ بھی غور طلب ہے، اگر انہیں ایسی شلوار پہنی ہے یا پینٹ پہنی ہے جدی وجہ تو او دے جناب عکس نظر آ رہے نے، اس وجہ نال تے نوجوان دی نماز ہی نہیں ہوندی، عورت دا پردہ کتھے رہ گیا؟ پینٹا پا کے نماز پڑھنا جی اگر وہ عکس نظر آ رہے نے وہ ٹروزر وچوں، ہاں جی تے پھر وہ نماز پڑھ رہے تو دی نماز، بلکہ نال کھڑے ہوئے بندے دی بھی نماز نہیں رہندی، وہ دی نماز تو دور دی بات ہے۔ لہذا میری ہاتھ بن کے گزارش ہے قرآن کریم تے عمل کرو، نبی علیہ السلام دے فرمان تے عمل کرو۔ چاہے بی بی ناراض ہوندی تے ناراض ہو جائے، ماں ناراض ہوندی تے ہو جائے، بیٹی ناراض ہوندی تو ہو جائے، بیوی ہوندی ہو جائے، بہو ہوندی ہو جائے، یار اللہ تے رسول راضی ہو جان سمجھو دنیا میں بہتر ہے تے آخرت بھی بہتر ہے۔ ہن پڑھ لواں قرآن، ذرا سبحان اللہ اچھی آکھو۔ میرے مالک پروردگار عالم رب العزت فرمانے علی شان 22واں پارہ سورت احزاب آیت نمبر 33، میرے مالک و خالق پروردگار جل وعلا نو ارشاد فرما رہے ہیں، میرے مالک دا ارشاد گرامی، اللہ فرماتا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ کریم نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ، نوجوان قیادت یا کوئی بزرگ بیٹھے سمجھدار اہل ایمان، کیونکہ میں اہل بیت اطہار دی عظمت بیان کرنی، ہر مولوی کو سن دیجی یہ آیت آخری حصہ
سا پڑھتا انما یرید اللہ، لیکن ابتدا چھوڑ جاندے وجہ کی دی مجبوری ہوندی ایک بندے نے اپنا مسلک بیان کرنا قرآن دی آیت دا سہارا لے لینا مزہ دیتا ہے بندہ قرآن اول تو لے کے آخر تک قرآن دا مطالعہ کرے جتھے قرآن حکم ارشاد فرماوے اس آیت دا شان نزول کی، اس آیت دی ابتدا کیا ہے، اس آیت دی انتہا کیا ہے۔ میرے مسلمان غیور دوستو توجہ فرمانا، اللہ کریم نے آیت دی ابتدا دے اندر نبی کریم علیہ السلام دی ازواج مطہرات نو پردے دا حکم فرمایا ہے، پھر مالک خالق نے ارشاد فرمایا اے نبی جی اے رسول جی کریم جی اپنی نبی اپنی بیویاں نو کہہ دو اس طرح بے پردگی نہ کرن جس طرح دور جہلیت دے اندر عورتاں بے پردہ ہوندیاں سن۔ معلوم ہوندا ہے جس دور دے اندر عورت بے پردہ ہوے، عورت بے پردہ ہوے، عورت دا سر ننگا ہوے، سمجھ لو او دور جہلیت ہے۔ اج معاشرے دے اندر نگاہ پھیل لو، بازاراں دے اندر چیک کر لو، شہراں دے اندر چیک کر لو، دکاناں تے جا کے چیک کر لو، عورت بے پردہ نظر آئے گی، عورت بے پردہ نظر نہیں آئے گا۔ رب کعبہ دی عظمت دی قسم میں نبی دی بیٹی دی او بات کرا جڑی ہر مسلمان جان لے او سیدہ کون ہے۔ اگر سر دا ایک وال ننگا ہو جائے حیا دا ماریا سورج طلوع ہی نہیں ہوندا۔ آکھو سبحان اللہ، حیا دا ماریا سورج طلوع ہی نہیں ہوندا۔ میں عام عورتاں کی بات کراں اج جڑیاں ظاہری طور تے اپنے آپ نو سید زادیاں کہلواندیاں نے انہاں دے سراں تو بھی ڈبتی اتری اس گناہگار نے اکھاں نال ویکھے نے یار ہووے سید زادی، لیکن یاد رکھنا پھر اگر پردے تے حکم کیتا ہے، پردے تے عمل کیتا ہے نبی دے گھر والیاں نے، نبی کریم دی بیٹیاں نے، پھر اجر کی ملیا ہے فاطمہ اگر اقبال لنگائے ہوئے حیا دا ماریا سورج طلوع نہیں ہوندا، علی دی نماز قضا ہو جائے سورج غروب ہی نہیں ہوندا۔ اے پھر مقام ملتا ہے کرامتا تے سن دیو، بڑے توجہ نال سن دیو، کرامتا اسی سننے آ، بڑے بڑے اعلانات اسی سننے آ، لیکن مسلمانہ ذرا توجہ فرما اے مقام کتوں ملے، اے عظمت کتوں ملی، اے نبی دی سکی بیٹی، اے دا نام طیبہ ہے، اے دا نام طہرہ ہے، اے دا نام زہرہ ہے، لیکن بے پردگی دا عالم دیکھنا اس معاشرے دے اندر اج لوگ ٹی ویاں تے چینلاں تے بیٹھ کے جناب والا بابا جی اپنی بیٹی دے کول بیٹھے نے، سسر جی اپنی بہو دے کول بیٹھے نے، کی ہو رہا ہے بے حیائی دی وجہ نال جناب والا سامنے ٹی وی چل رہا ہے، ننگے جناب ڈسکو گانے تے جناب ڈانس تے جناب ڈرامے دیکھے جا رہے ہیں، صبح اٹھ کے مسجد چ نہ آوندا، پھر آ کے نماز نہ پڑھدا، دن چڑھے بیوی دی بھی اکھ کھلنی، بہو دی بھی اکھ کھلنی، بیٹی دی بھی اکھ کھلنی، بابا جی ہوراں نوں بھی دن چڑھیا اپنے بستر تو اٹھنا پھر ہونا کی سارا دن لوگاں دے گلے کردے ہو، لوگاں دے شکوے کردے گزر جانی، لیکن یاد رکھ مسلمان رب کعبہ دی عظمت تو صدقے جاواں او حسین پاک دی عظمت نو سلام ہے، کیڑا حسین ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، بولو بولو اچھی بولو یا حسین ابن علی تیرا زمانہ نہیں جی میں گنگی ہو کے بیٹھے جے زمانہ کیویں یاد کرنا ہے۔ سید نے مدینہ چھوڑیا، مدینے دیاں بہاراں چھوڑیا، نبی دا بستا روزہ چھوڑیا، اہل بیت اطہار اے سیدہ نے اللہ دا پاک گھر چھوڑیا، بیت اللہ شریف چھوڑیا، ایدی وجہ کی یا حسین ابن علی تیرا زمان یاد کر اصلاح معاشرہ ہے، میں تنقید نہیں پیا کرنا۔ حسین مدینہ چوں مکہ ہے، مکہ دے اندروں میدان کربلا دے اندر آئے،
آکے میرے امام علی مقام دے سنگی ساتھی میرے امام دے شہزادے جام شہادت نوش کریے میرا امام دا سر بھی نیزے دی نوک تے چڑھ گیا لیکن میں صدقے جاواں میرے حسین نے درس کی دیتا ہے فرمایا زینب میرے تے اوکھا ویلا آن والا وے میں قربان میرا اکبر قربان ہو جائے گا میرا قاسم قربان ہو جائے گا میرا جناب والا علی اصغر قربان ہو جائے گا اور محمد قربان ہو گئے محمد ابراہیم قربان ہو گئے فرمایا سیدہ فاطمہ دی بیٹی علی دی لخت جگر میں بھی علی دا پتر ہاں تے فاطمہ دا پتر ہاں ایک گل تے عمل کرنا فرمایا عرض کیتی ویرا دسو کیڑا عمل ہے میرے امام علی مقام نال پیار کرنے والوں میرے امام نے فرمایا سیدہ دی بیٹی ایک چیز تے عمل کرنا سید دا سر جدا ہو جائے لیکن پردے دا خیال ضرور رکھنا ہے بولو بولو میں نکات پیا بیان کرنا واقعہ نہیں پیا بیان کرتا تو پھر سانو کہنا ہی پہ جاندہ یا حسین ابن علی تیرا زمان یا حسین ابن علی تیرا زمانہ یاد گئے چھوڑ کر طیبہ تیرا کربلا کو جانا یاد ہے میں صدقے جاواں اج اسی بھی معاشرے دے اندر معاشرے دی اصلاح کریے اپنے گھر بہو بیٹی نو اے درس دینا یاد رکھنا رب کعبہ دی عظمت دی قسم جس وقت علی اصغر معصوم جناب والا تیر لگاوے میرے امام چک کے لے آ رہے ہیں سیدہ زینب سیدہ شہربانو پردے دی اوٹ دے اندر لک کے دیکھ رہی نے لیکن پردے چوں نہیں نکلیاں علی اکبر دی لاش آئی جناب سیدہ زینب بہر نہیں نکلیاں علی اصغر دی لاش آئی سیدہ بہر نہیں نکلیاں جناب قاسم آیا ہے جناب سیدہ بہر نہیں نکلیاں جناب میں صدقے جاواں غازی تیری وفا تو صدقے جاواں حضرت غازی دے بازو قلم ہوئے نے سیدہ باہر نہیں آیا وجہ کی میں صدقے جاواں پردے دا خیال رکھیا ہے اور پردہ ہی یاد رکھنا پردہ بڑی چیز ہے اج بے پردگی دے عالم میں دعاواں قبول نہیں ہوندیاں التجاواں قبول نہیں ہوندیاں میں صدقے جاواں میں بات اور طرف لے گیا ہوں بات ذرا توجہ دینا سماعت فرمانا سیدہ طیبہ دا مقام کی اس نبی دی آل دی عظمت پہ بیان کرنا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے ایک دن بال گئے رسالت دے اندر ہر دعا حاضر ہویا تے ماں کلو اجازت لئی اے اماں جاؤں میں نو اجازت دیو میں رسول کریم دی بارگاہ وچ جا رہا ہوں اپنی بخشش واسطے بھی دعا کرانی اماں تیری بخشش واسطے بھی دعا کرانی ہے اماں تیری بخشش دی بھی دعا میری بخشش دی بھی دعا حضرت حذیفہ فرماندے نے میں نبی کریم دی بارگاہ وچ حاضر ہویا ہاں میرے آقا کونین دے والی احمد مجتبی امام الانبیاء مسجد دے اندر نماز مغرب ادا فرما رہے ہیں حضرت حذیفہ فرماندے نے میں بھی نماز مغرب با جماعت ادا کیتی پھر بعد وچ نوافل ادا کیتے نے حضرت حذیفہ فرماندے نے جس وقت نوافل ادا کر لینے پھر نماز عشاء دا وقت ہو گیا نماز عشاء با جماعت پڑھی وے کملی والے مازاق دینے نا والے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میرے آقا مسجد نبوی دے اندروں نماز عشاء با جماعت ادا کر کے میرے مدینے دے والی کونین دے والی مسجد اندروں باہر نکلے نے حضرت حذیفہ فرماندے نے میں رسول دے پیچھے پیچھے ٹریا ماں جڑا بندہ اپنے عقیدے نال پیار کردا ہے تے اپنے سچے پیو دا پتر ہے کیونکہ عقیدے نال وہی پیار کرے گا جڑا نانکیوں دادکیوں خون حلالی ہوئے گا نبی دی آل نال پیار ہی وہ کرے گا جدا نانکیوں دادکیوں خون حلالی ہوئے گا جدا خون حلالی نہیں ہوئے گا اور نبی دی آل نال پیار نہیں کرے گا نبی دی آل نال وفا نہیں کرے گا میں صدقے جاواں حضرت حذیفہ فرماندے نے میں نبی دے پیچھے پیچھے جا رہا ہاں تے دل وچ تمنا کی سی حالے نبی نوں دسیا ہی نہیں سونیا میرے واسطے دعا کرنی ہے یا میری ماں واسطے دعا کرنی ہے حضور اگے اگے جا رہے ہیں حضرت حذیفہ پیچھے پیچھے جا رہے ہیں
حذیفہ تے نہیں ہے صدقے جاواں ایڈی ٹھلی سبحان اللہ تو ایویں بولو جی میں بیٹھی ہوں جڑا کئی بندے ہوندے نے مولوی نو چیک کرن آندے نے تے کئی بندے ہوندے نے مولوی واسطے نقطے کردے نے بازار جا کے ہن کیڑی گل کرنی ہے تے کئی بندے ہوندے نے سنن واسطے ہوندے نے میں آل دی شان پہ بیان کرنا جڑا سن کے ایمان تازہ ہوئے بولو بولو جڑا نبی دی آل نال پیار کردا وے حضرت حذیفہ فرماندے نے میں پیچھے جا رہا ہاں میرے نبی نے فرمایا والیا میرے نبی نے فرمایا میرے پیچھے آن والیا کتے تو حذیفہ تے نہیں ہے اللہ تیری بھی بخشش فرمائے تیری ماں دی بھی بخشش فرمائے حال حذیفہ نے دسیا ہی نہیں ہے نبی کریم نے پہلے ہی فرما چھڑیا اللہ تیری بخشش فرمائے اللہ تیری ماں دی بخشش فرمائے معلوم ہوندہ ہے میرا نبی میرا نبی او عظمتاں والا وے میرا نبی او شاناں والا رسول ہے جدے بارے رب کائنات دا ارشاد گرامی قرآن پہ پڑھنا وا قرآن نال اپنا عقیدہ پہ بیان کرنا اللہ فرماندا ہے عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا الا من ارتضی من رسول بندے کہندے نے جی نبی نو علم غیب ہوئی کوئی نہ اللہ فرماندا عالم الغیب اللہ اپنے غیب تے کسے نو مسلط نہیں کردا کسے نو قبضہ نہیں کراندا فلا یظہر علی غیبہ احدا الا من ارتضی من رسول مگر اللہ اپنے پسندیدہ رسولاں نو علم غیب عطا فرماندا جے ایویں بیٹھے رہو جویں تسی سوم بکمن بیٹھے جے قرآن تے بھی نہیں بولنا تے پھر کہنا جی مولوی نو میں صدقے جاواں تہاڈی ٹھلی جی سبحان اللہ تو اللہ فرماندا نبی نو اساں غیب عطا کیتا ہے میں نہیں کہہ رہا ذاتی طور تے اللہ دا اپنا غیب ہے تے بعد بندے قرآن دیاں او آیتاں پیش کر کے کہندے نے جی اللہ فرماندا ہے میرے سوا کسے نو غیب نہیں فلاں فلاں نتو تے فتو وغیرہ وغیرہ نو غیب نہیں لیکن یاد رکھنا مسلماناں سانو تے پتہ ہی نہیں او آیتاں کدوں نازل ہوئیاں نے او آیتاں ادوں نازل ہوئیاں نے جدوں مشرکین مکہ کاہنات تے جادوگر لوگ اپنے کولوں خبراں دیندے سی اللہ نے کافراں دے رد واسطے اے قرآن دیاں آیتاں نازل کیتیاں نے بے اللہ دے سوا کسے نو غیب نہیں ہے لیکن جدوں اپنے رسول دی واری آئی تو اللہ نے فرمایا میں اپنے رسول نے علم غیب عطا کیتا ہے سرے عرش پر ہے اہل بیت اطہار دی عظمت بیان کریں گا پہلے نانے دی شان سنو اعلی حضرت فاضل بریلوی امامی عاشقہ قوم امامی عاشقہ میں جڑا نبی دے روزے تے جاندا وے لوگ تے روزے دی دید کر کے اوندے نے میرا امام احمد رضا خان بریلوی او امام ہے جن نے روزے تے جا کے جاگ دی اکھاں نال چہرہ مصطفیٰ تکیا ہے حضور نو تکیا وے کون ہے دے والی نو تکیا وے تے اعلی حضرت فاضل بریلوی بول کے ارشاد فرماندے نے سرے عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت و ملک میں وہ کوئی شے نہیں آقا وہ جو تجھ پہ آیا نہیں اعلی حضرت فرما رہے نے سونیا مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک زمین تو لے کے آسمان تک نہیں تحت الثری تو لے کے عرش معلی تک عرش معلی تو لے کے لامکانہ تک سونیا اللہ نے وہ چیز کوئی نہیں بنائی جدا تینو علم نہ دیتا ہوئے اللہ فرمایا محبوبہ کائنات میری مختاری تینو دے چھڑی تے جنو مختاری ہوئے جڑا بادشاہ ہوئے جڑا مالک ہوئے انہوں اپنی رعیت دے رعائی دا پتہ ہوندہ ہے کتوں تکر میری رعیت میرے بندے بیٹھے ہوئے نے نبی نو اللہ مختاری دیتی مسلمانہ حضرت حذیفہ نو فرمایا میرے نبی نے اللہ تیری بھی بخشش فرمائے تیری ماں دی بھی بخشش فرمائے جدو یہ بات کی تھی میرے نبی علیہ السلام نے فرمایا حذیفہ وہ تھوڑی جی دیر گزری ہے اللہ دی بارگاہ
وچوں ایک فرشتہ اجازت لے کے آئے جن نے مینوں آ کے سلام کیتا وے جن نے مینوں آ کے سلام کیتا وے سنو نبی دی آل دی عظمت سنو جناب سیدہ دا مقام سنو جناب حسن تے حسین دا مقام سنو میرے نبی نے فرمایا اے حذیفہ تھوڑی جی دیر ہوئی ہے رب کائنات دی بارگاہ وچوں ایک فرشتہ آیا ہے جن نے آ کے مینوں خوشخبری دتی سلام دین تو بعد فرشتہ آ کے کہندا سونیا اللہ فرما رہا ہے تیری بیٹی فاطمہ کائنات دی عورتاں دی سردار ہے حسن تے حسین جنتی جواناں دے سردار نے اللہ اکبر اللہ اکبر